کیتا ہے جنہاں لوگوں نے دنیا نے چھوڑیا ہے، دنیا نو چھوڑ کر رب دے نال لو لگا لئیے، پھر انہوں نے مقام کی ملیا ہے۔ حضرت ابراہیم بن ادم رحمت اللہ تعالی علیہ آپ ایک بہت بڑے بزرگ نے، ایک شخص 10,000 درم دی تھیلی آپ دی بارگاہ دے اندر لے کے آندا ہے، عرض کہتا ہے حضور میں تحفہ لے کے آیا، فرمایا فقیرا خیال کر میں فقیر بن چکیا ہاں، مینوں فقیری تو لے کے امیری طرف نہ لے جا۔ حضرت ابراہیم بن ادم کون نے؟ حضرت ابراہیم بن ادم او ذات نے، او شخصیت نے جڑے بلخ دے بادشاہ نے، آپ دی رعایا موجود ہے، آپ دے وزیر تے مشیر موجود نے، رات دا ویلا ہے اپنے محل آرام پہ کردے نے، اچانک آواز آندی ہے محل دے، کوئی آدمی پیا دوڑدا ہے، فرمایا او چھت تے دوڑن والا کون ہے؟ ادھی رات دا ویلا ہے تینوں پتہ نہیں، ابراہیم بلخ دا بادشاہ آرام پیا کردا ہے، تو چھت تے پیا دوڑا لگانا ہے، آواز آئی ابراہیم میں چھت تے اپنا اٹھ پیا تلاش کردا ہاں، اور بادشاہ ابن ادم رحمت اللہ تعالی علیہ فرمانے نے بے وقوفا کس طرح دیاں گلاں کردا ہے، بادشاہ دے محلہ دے بھی اٹھ ملنے نے، کیا چھتاں دے بھی اٹھنوں چڑھایا جاتا ہے۔ قربان جاواں ایک جملہ اس بابے نے بولیا ہے، فرمایا ابراہیم خیال کر مینوں بے وقوف پیاد آئے، اگر چھتاں تے اٹھ نہیں مل سکدا تے مخمل تے پلنگ تے ستے میں کسی نو رب نہیں مل سکدا ہے۔ حضرت ابراہیم بن ادم دے سینے دے چوٹ لگ جاندی ہے، جناب والا ساری رات تڑپدیاں گزار دے نے، رات گزر جاندی ہے، صبح میلہ لگ جاندا ہے، بادشاہ اپنے ممبر تے بیٹھ جاندے نے، وزیر مشیر بھی آ جاندے نے، نوکر چوکر بھی آ جاندے نے، ایک بابا ہے جنے کپڑے پرانے پائے نے، دوروں مجلس نو چیردا آندا ہے، مجمع نو چیردا آندا ہے، روب اتنا تے جمال اتنا ہے کسی دے اندر طاقت نہیں اس نو روک سکے، جناب والا بادشاہ دے سامنے آ کے کھڑا ہو جاتا ہے، بادشاہ حضرت ابراہیم بن ادم پوچھتے نے بابا کون ہے تے کتھے آیا ہے؟ آپ نے فرمایا ابراہیم میں مسافر ہاں، سمجھا سی مسافر خانہ ہے، اسے رہن واسطے آیا ہاں، لیکن پتہ چلیا قیام گاہ ہے، لیکن پتہ چلیا ہے تے مسافر خانہ ہے۔ حضرت ابراہیم بن ادم نو جلال آیا، فرمایا کس طرح دی گل پیا کردا ہے، اے مسافر خانہ نہیں اے بادشاہی محل ہے، میرے وزیر تے مشیر بیٹھے ہوئے نے، میری رعایا سلام پہ کر دیے۔ حضرت وقار بابے دے چہرے تے مسکراہٹ آئے، فرمایا ابراہیم میرا کمرہ سوچ لے، تیرے تو پہلے تھے کون زندگی گزار کے گیا ہے؟ کہنے لگا میرے بابا تے میرے اماں گزار کے گئے نے، فرمایا اس تو پہلا کون گزار کے گیا ہے؟ اللہ اکبر۔ حضرت ابراہیم وقت دے بادشاہ نے اور کہتے نے میرے دادا تے دادی گزار کے گئے نے، تے پوچھا اس تو پہلا کون گزار کے گیا ہے؟ حضرت ابراہیم بن ادم فرما دے نے میرے لکڑ دادا تے لکڑ دادی گزار کے گئے نے، فرمایا حالے میں تنوں ہوش نہیں آیا، حالے میں تنوں خیال نہیں آیا، تو اس مسافر خانہ نہیں کہنا، جدو اتنے لوگ چلے گئے نے مسافر خانہ نہیں تے ہور کیے، اللہ پھر دل تے چوٹ لگ جاندی ہے۔ ایک دن دا ویلا ہے، شکار پہ کر دے نے، سامنے شکار آ گیا، جدو اپنی کمان کے اندر تیر رکھ دے نے، تیر دا نشان لان والے نے رب العالمین نے ہرن نو بولن دی طاقت عطا فرمائے، جناب والا ہرن بول کے کہتا ہے ابراہیم خیال کر تو دنیا تے میرے شکار کرنے واسطے نہیں آیا، تینو رب نے اپنی عبادت واسطے بنایا ہے۔ حضرت ابراہیم دے نال ابراہیم بن ادم دے نال جدو ہرن گفتگو کردا ہے اور پیغام دے دے اج میرا شکار کردا پیا ہے، کل تو بھی موت کا شکار ہو جانا ہے۔ حضرات پھر دل تے چوٹ لگدی ہے، گھر آ جانے نے، ساری بادشاہی تو جان چھڑا لئی، وزیراں مشیراں نو الوداع کر چھوڑے آئے اور تاج اتار چھوڑے آئے، گدائی والا لباس پا چھوڑے آئے، فقیرانہ لباس پا کے دریا دجلہ دے کنارے تے بیٹھ جاندے نے، پھر کی کہتے ہیں اللہ اللہ دیاں سلاماں پھیلاں دے نے، اللہ اللہ پہ کر دینے، وقت گزرتا رہا ہے، آپ دی ایک رعایا دا آدمی گزرتا ہے، ویکھیا تے ابراہیم بن ادم نے پرانا لباس پایا ہے، فقیرانہ لباس پہ کے اللہ اللہ پہ کردا ہے، اور ہاتھ دے اندر سوئی نو پکڑیا ہے، اپنا لباس پہ سیندا ہے، حیران ہو جاتا ہے، کہتا ہے ابراہیم خیال کر اج تو پہلا تو وقت دا بادشاہ ہے، لوگ تینو سلام کر دے سن، تیرے جسم تے بڑا اعلی لباس ہوندا تے، اج تو ہاتھ دے
اندر سوئی لے کے اپنا لباس پیسے لائے ذرا اپنا وقت یاد کر لے وہ وقت تیرا کتنا اعلیٰ سی تو کتنا ماڑا وقت ادھر آ گیا ہے جناب والا سوچن والی گل ہے اس واسطے بار بار میں ہر پیا کردا جناب والا دنیا دے نال دل نہیں لانا کہ رب دے نال دل لے جاندے نے دل انہاں دا رب دے نال لگ جاندا ہے پھر دنیا دی وہ پرواہ نہیں کردے حضرت ابراہیم بن ادم رحمت اللہ تعالی آپ نے جملہ ارشاد فرمایا او میری رعایت اندر رہن والے آ ذرا دیکھ لے او زمانہ چنگا سی یا اے والا زمانہ چنگا ہے حضرت دی وقار حضرت ابراہیم بن ادم دے ہاتھ دے اندر سوئی ہے آپ نے دریا دجلہ دے اندر پھینک دیتا آپ نے حکم ارشاد فرمایا او دریا دی مچھلی ہو ابراہیم بن ادم نو سوئی تلاش کر کے دے دو حضرات دی وقار محرقین لکھ دینے کوئی سوئی مچھلی سونے دی لے کے آ جاندی ہے کوئی چاندی دی لے کے آ جاندی ہے آپ نے فرمایا نا میری سوئی سونے دی نہیں سی میری سوئی لوہے دی سی میں نے اپنی سوئی چاہی دی ہے ایک مچھلی آپ دی سوئی لے کے آپ دی بارگاہ در آ جاندی ہے جناب حضرت ابراہیم بن ادم نے اس آدمی نو مخاطب ہو کے فرمایا ہاں میں نو دس دے صحیح او زمانہ چنگا ہے یا اے زمانہ چنگا ہے میرے اس زمانے دے اندر صرف انسان میری گل مندے سن لیکن اے زمانہ ایسا رب نے مینوں عطا فرمایا صرف انسان نہیں اگر حیوانوں نو بھی ابراہیم حکم کرتا ہے وہ بھی اطاعت کرتے چلے آنے نے حضرات دی وقت جڑے آدمی اللہ دے نال دل لا لیندے نے جڑے آدمی دنیا نو چھوڑ دیندے نے دنیا نو الوداع کہندے نے پھر ساری زندگی انہاں دے دیوے بلدے نے تائیں تے کسی نے لکھے ہے بادشاہاں دے نا وزیراں دے تانوں اجازت ہے میرے نال مل کے پڑھ سکدے ہو بادشاہاں دے نا وزیراں دے بادشاہاں دے نا وزیراں دے بادشاہاں دے نا وزیراں دے دیوے بلدے صدا فقیراں دے